کی خاطر بھی صلوات سارے سلام بیمار مومنینوں مومنات دی صحت یابی واسطے بھی صلوات سارے سلام اپنے اپنے مرحومین اور بانیان دے مرحومین دی بلندی درجات دی خاطر باواز بلند صلوات امام زمن علیہ السلام دی جل تشریف آوری واسطے بھی باواز بلند صلوات دعا برائے ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی ابائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینم حتیٰ تسکنہ ورزقتون و تمتعہ فی طویلا یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد ناد علی مظہر العجائب والغرائب تجدون لک فی النوائب کل ہم و غم سیئن جلی بے علی ادرکنی مالک اللہ کلیل عبادت قبول فرما اپنی عزت و جلال دے صدقے بانیان دی توفیقات اضافہ فرما دن دگنی رات چوگنی ترقی عطا فرما مرحومین دے درجات بلند فرما پریشان مومنین دیاں پریشانیاں دور فرما بے اولاداں نو ماتمی فرزند عطا فرما بیماراں نو مالک شفا یا فرما بالخصوص ایک مومنہ بیمار ہے پیسنا اللہ بیمار ہے صدقہ سین رباب دی اجڑی جھولی دا مالک انہاں نو صحت و تندرستی عطا فرما بیرون ملک ماجد پریشان وقار قید چھے مالک انہاں دیاں پریشانیاں دور فرما محمد و آل محمد دی عزت دے صدقے میرے ذمہ دعائیں مومنین دیاں شرف قبولیت عطا فرما اپنی عزت و جلال دا صدقے مالک ہر آزادار نو امام زمان علیہ السلام دے دسترخوان وچوں وسیع رزق عطا فرما مالک ایسا رزق دے جدے پاک بطول دے پتران دا حصہ ہو قائم آل محمد سرکار دا جل ظہور فرما سانو ساریاں نو قدم بوسی دی توفیق عطا فرما دعاواں دی قبولیت واسطے صلوات سار جڑے اباب تشریف فرماؤ عبادت کرو صلوات سارے پڑھو نعرہ تکبیر ماشاءاللہ جی اللہ دا نام میں عبادت کرو سارے بولو نعرہ تکبیر یقیناً پچھلے بندے نہیں بولے اول تو آخر تک سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہاں نو یقین علی حق دا امام ایک ویری سارے بولو کل ایمان نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت پاک مخدومت دشمن تے لعنت پاک حسین علیہ السلام دے قاتلاں تے لعنت صلوات سارے صاحبان باواز بلند پڑھو اللہم میں مجلس دی ابتدا کرن لگا آج 4 دی رات ہے روز آکھنا مناسب بھی نہیں ہوندا تے عادت بھی نہیں میری لیکن تسی تو نہیں آلے باندھے تسی بھی ٹھیک کوئی نہیں ہاں سچی گل ہے یہ تسی ٹھیک نہیں باندھے تے ایڈا مرکز جیڑی جا مرکز ہونو دے مرکز دے بندے انج نہیں باندھے جی میں تسی باندھے مرکز دے بندے جتھے بھی مرکز ہوئے مرکز دے بندے مجلس دی زینت بن کے باندھے اور وہ شوق نال باندھے ایک ویری سارے بندے اول تو آخر تک درود پڑھ دے قدم قدم اگے آؤ نظر اللہ نیاز حسین اگے ہوئے آ جاوے آگے کوئی بندہ پیچھے نہ رہ جائے مہربانی کرے آگے ہوئے سارے اگے آوے
سارے اگے ہونا ہے تو مجلس میں شروع کرنی ہے، پکی گل جی۔ تسی تھوڑی جی حرکت کرو نا جی، مہربانی کرے اے جڑے پیچھے 3-4 بیٹھے مہربانی کرے، کیمرہ ماری پیچھے ایک بار زین شاہ۔ صلوات سارے پڑھو اللہم۔ مہربانی جی، اللہ مالک اس طرح دے سارے مالک آباد رکھے، مہربانی کیتی ہے مسکین دے آکھے لگے، اللہ تھوڑیاں نسل آباد کرے۔ اجازت ہے جی نوکری شروع کری؟ اول تو آخر تک با جماعت صلوات سارے پڑھو جی۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر۔ وَأَفْوِضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ۔ اونچی صلوات۔ اللہم صلی علی محمد۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، باواز بلند صلوات۔ الذی قیل فی شانہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ نبی اکرم دی عظمت صلوات۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حسین بادشاہ دی عظمت صلوات۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی انت وشیتک هم الفائزون ویوم القیامہ، صلوات۔ احباب اہل بیت، شیعان حیدر کرار، عزاداران مظلوم کربلا، ذی عزت لوگ میرے سامنے تشریف فرماؤ۔ خلاق عالم تساں ساریاں دیاں نسلاں نو آباد و شاد فرماؤ، اور اس نازک دور وچ مالک تانوں کسے دا محتاج نہ کرے۔ ہر کسے عزادار دیاں مالک دعائیں التجائیں اج دی رات دا صدقہ مالک قبول فرماوے۔ 4 دی رات ہے جو مینوں حکم ہے، اس حوالے نال ہی میں فضائل پڑھنا ہے، او دے وچوں ہی مصائب پڑھ کے میں تانوں سلام کرنا۔ اور اے سچی گل ہے، جڑے بندے مینوں جان دے نو جان دین، جڑے نہیں جان دے، یہ جڑا مضمون اج میں پڑھن لگا، میں زندگی چ پہلی باری پڑھن لگا۔ میں پڑھی کدے نہیں، آؤندا من ہے لیکن پڑھیا کدے نہیں، بس کوئی وجہ ہے جس تو نہیں پڑھتے، لیکن حکم ہے وہ جتنا کو میں پڑھ سکدا وہ میں جناب دیاں چولیاں تک 4 سطرہ اجازت ہے جی؟ اول تو آخر تک با جماعت صلوات سارے جاگ کے پڑھو جائے۔
ماشاءاللہ اللہ زندگیاں دے حضرت ابو طالب علیہ الصلاۃ والسلام اللہم صلی علی محمد۔ میں ایک منٹ بھی ضائع نہیں کرنا کیونکہ قیمتی وقت ہوتا ہے اور فضول بولن دی یہ جگہ نہیں ہوتی، وہی گل کرنی ہے جیڑی ممبر دے حوالے نال بالکل سٹیٹ جی میں شروع کر دیتا جو پڑھنا چاہنا۔ حضرت عمران علیہ السلام سرکار نو خالق کائنات نے 4 پتر عطا کیتے۔ گفتگو جڑی میں شروع کر لئیے ہے تھوڑی مشکل، لیکن سارے تسی پڑھے لکھے صاحبان ہو تو مشکل کشا دی منن والے تے مومنا کہ کوئی بھی مشکل نہیں ہوندی۔ انشاءاللہ جڑیاں میں گفتگو 4 سطراں پہنچانیاں سمجھ سارے نو آوے گی۔ سرکار دے خالق کائنات نے میرے بادشاہ نو 4 پتر عطا کیتے۔ پہلے پتر دا نام طالب چاہنے والا، دوسرے پتر دا نام عقیل عقل مند سیاਣਾ، تیسرے پتر دا نام جعفر تیار۔ لفظ جعفر ہے، کئی بندے جعفر آکھ دیں، جعفر اتے زبر ہے، فید اتے زبر ہے، جعفر جنت دیاں نہراں وچوں ایک دودھ دی نہر دا نام ہے جیڑی 8 جنتاں دے بشندیاں نو بیک وقت سیراب کر دی۔ تیار بغیر کسے تھکاوٹ دے بغیر بازوان دے پرواز کرنے والا جعفر تیار۔ میں 70 پھر دہراواں۔ عمران علیہ السلام دے 4 پتر، پہلے پتر دا نام طالب سرکار کوارن شادی نہیں کی، یعنی سرکار اچ کوئی ایسی نفاست لطافت امارت آئی، سرکار نے شادی پسند ہی نہیں فرمائی، اور سرکار دی وجہ تو حضرت عمران نو آکھیا جاندہ ہے ابو طالب۔ توجہ فرما رہے ہو جی۔ دوسرے پتر دا نام عقیل، 10 سال دا بھراواں چ فرق ہے۔ دوسرے پتر دا نام عقیل، جس نقطے پہ عقل و خرد سجدہ کرے اسے عقیل کہتے ہیں۔ حیدری آج میں کنجوسی نہیں کرنی، جے تسی کرو تو پھر تواڈی موج۔ اور ایک گل پکی ہے، ذاکر وڈے تو وڈا چوکھا چنگا بھی آوے نا تے جے مومن چپ کر جان تو کوڈی دا بھی نہیں رہندا۔ تواڈے نال ہی باہر آؤندیاں، تواڈے نال ہی سارے سسٹم ہوندے۔ زبان چنگی ہوندی ہے جڑا رسول دے پتر اچ بول دی ہے، ذکر اچ او دے جی زبان ہی کائنات اچ، اور پاکیزہ زبان خالق کائنات نے جڑی حسین دے عزاداران عطا فرمائی۔ پاکیزہ زبان ہے جڑی رسول دے پتر دے ذکر اچ بول دی ہے، اور یہ بولنا تیرا رائے گاہ بھی نہیں جانا، مت سمجھے ذاکر آدھا ہے تے ذاکر واسطہ یہ رگائے نا، اس دا اجر ملے گا بروز حشر۔ حافظ محمد علی مرحوم آدھے ہوندے ہیں جڑے دنیا تے بے کے مولا علی نو صرف یاد کر دیں، بروز حشر یاد کرن دا جڑا اجر مولا علی خود دے وے دا مومن سوچ ہی نہیں سکتا۔ یعنی تیرا رائے گاہ نہیں۔ وڈے پتر دا نام طالب، دوسرے پتر دا نام عقیل۔ ایک بار سارے بولو، دوسرے پتر دا نام عقیل، 10 سال دا فرق۔ تیسرے پتر دا نام جعفر تیار۔ سرکار جعفر نے اللہ دے دین دی خاطر اپنے دوویں بازو عطا کیتے ایک جنگ وچ۔ خالق نو وہ بازو ایڈے پسند آئے، وہ خزانے جمع کر کے سرکار جعفر تیار نو 2 زمرد دے سبز رنگ دے پر عطا کر دیتے، جنہ دے نال سرکار بروز حشر تک فرشتیاں تو بلند پرواز کر رہے ہیں۔ جعفر تیار۔ تیجی ویری پھر میں دوران لگا تے آخری ویری دوران لگا۔ وڈے پتر دا نام طالب، دوسرے پتر دا نام عقیل، تیسرے پتر دا نام جعفر تیار۔ ہاں ٹھر جائے علی والے دا سطر میں آکھاں، سرکار عمران دا چوتھا او نصیباں تے بختاں والا پتر ہے
جدا ہک ویری نام چاون تے اللہ نے ختم قرآن دا ثواب رکھ دیتا ہے. ہاتھ بلند کرو جی سارے بولو اچھا بولو حیدری. مہربان. علی علیہ السلام یہ 4 پتر 10 سال دا فرق ہے. جڑا زیر بحث سے مضمون او سرکار عقیل. جس طرح انہاں پراواں دے نام وکھرے وکھرے اسی طرح انہاں دے کمالات وکھرے وکھرے. اور سرکار عقیل علیہ السلام وچ پراواں تو علیحدہ 2 کوالٹیاں سن. پراواں تو وکھریاں منفرد 2 کوالٹیاں کیڑیاں؟ پہلی عرب وچ کل 26 قبائل وسدن. اس دور 26 قبائل ذمہ داری نال پڑھ رہے ہیں. قبیلے وسدن 26. واحد سرکار عمران دا لخت جگر حضرت عقیل جڑے انہاں 26 قبیلیاں دے خصوصیات تو واقف ہیں اور شجرہ شناسی دے مہر نے. سرکار ایڈے شجرے شناس ہیں بندہ آؤندے دی پہچانی ویک کے 10 دن دے آئیں دے ماں دا پتر ہے یا پیو دا پتر ہے. ایک تے سرکار شجرہ شناس بہت زیادہ. اور سرکار دا صبح دے ٹائم نوکر مسند چاندہ ہی کعبے دی سائے تلے وچھاندہ ہی. جتنے شہزادے شادی کرنی چاندے ہوندے ہیں وہ پہلے سرکار عقیل نال مشورہ کر دیں. سرکار عقیل اگر اجازت دیویں نہ بے مناسب کر لو پھر بندے پیغام بھیج دیں رشتے دا. یعنی سرکار شجرہ شناس. دوسرا سرکار حاضر جواب بڑے ہیں. میں منزل دے تو انہوں نیڑے لے آنے میں رزلٹ دینے مومنہ دے ہاں ٹھر جانے. دوسرا سرکار حاضر جواب. سوال کرو فوراً جواب. اور عربی لوگ سرکار نال گفتگو کرن تو گھابر دیں سرکار اللہ جواب کر دیں دیا. ایڈے سرکار حاضر جماغن جو سرکار ایک دن سرکار عقیل شام دے مہمان بنیں. ہوں تو انہوں کوئی نہیں پتا شام میں کون آئی. ضروری یہ پلید دا نام ہے ممبر پاک تے لینا ہے. ہاں شام دے مہمان بنے. اس اپنے وزیرہ مشیرہ نو آکھیا ہے کلہ سید بنے ہے میرا مہمان. میں پردے وچ کچھ ایسے طنز کرنے عقیل محسوس بھی نہ کرے میرا کام بھی پورا ہو جائے. انہاں وزیرہ آکھیا باویں کلہ آ رہا ہے نا ہے ہی علی دا ویر. پرا علی دے عبادت ہاتھ بلند کرو. ہے علی دا ویر ہے ہی بنو ہاشم. اسا کیا نہیں کرنا. سرکار عقیل تشریف فرماؤ. سرکار کرسی تے بیٹھن. بابا جی اس بڑا نے میسنا جا بن کے سر چایا. پردہ دار تشریف فرمان میں اشارہ کرنا ہے. گل کوئی ایسی نہیں جڑی آزاداراں پتہ نہ ہوئے. اشارہ سمجھن والے بندے بیٹھے ہو. اشارہ سمجھو گے ہاں ٹھر جائے گا. جڑا نہ بولیا تکلیف بھی ہونی ہے. محنت کر کے آیا بندے بولے نہیں. سرکار بیٹھے تے اس میسنا بن کے سر چایا. اس کہ عقیل میں توڑے خاندان تے بڑی ریسرچ کیتی ہے میں نو ایک گل دی سمجھ نہیں آئی. فرمایا کیڑی گل ہے جی دی تینوں سمجھ نہیں آئی؟ اول تو آخر تک مجمع میرے پاس سے متوجہ ہے علی علی ہو جائے گی. فرمایا کیڑی گل؟ اس آکھیا جی میں تحقیق کیتی ہے توڑے بنو ہاشم خاندان دے مرد زیادہ شادیاں کیوں کرتے ہیں؟ سرکار مسکرا کے فرمایا اپنے اپنے خاندان دے خصوصیات ہوندے ہیں. ساڑھے خاندان دے مرد زیادہ شادیاں کر دیاں تواڈیاں مستوراں زیادہ شادیاں کر دی. انہاں آکھیا ہن دوجا پاسا کر. تینوں آکھیا نہ سے بنو ہاشم یعنی حاضر دماغ. سرکار نو سوال کرو فوراً جواب. اور یہ بھی تسی جان دیو جو بنو ہاشم خاندان سرکار تجارت کر دے ہے پسند کر دے ہے تجارت. کئیاں بندیاں دے ذہن وچ ٹکر کمان واسطے کر دے ہیں. بالکل نہیں ہرگز نہیں ٹکر واسطے نہیں سن کر دے. جنہاں دے قدمہ تھلے پوری کائنات دا رزق ہے اور رزق مان واسطے بالکل نہیں. در حقیقت تجارت دے باطن وچ دین الہی دی تبلیغ کر دے ہے. سرکار ابو طالب علیہ السلام عقیل نو بلایا. عقیل سرکار عقیل دی جوانی سمندر واندہ پیا. سرکار دی جوانی لبا لب. سرکار صدی عقیل جی مابا. فرمایا میرا لال میرا دل ہے میں مال تجارت واسط لے جانا چاہنا. واسط ایران دی سٹیٹ اس دور دی. جے تسی میرا ساتھ دیو تو میں تھوڑی محنت اور کرنی چاہنا. توجہ فرماؤ گے گھبراؤ گے تو نہیں. میں نو کی میں یقین ہوئے بس تسی میرے نال رہو.
حضرت عیسیٰ علیہ السلام تو 500 سال پہلے خالق کائنات نے عجم دی ہدایت واسطے ایک نبی نازل کیتا جس دا نام سی زرتشت. اور یہ تسی جان دیو نبی بھی معصوم ہوندے اور اس دے وسیع بھی معصوم ہوندے, نائب جڑا ہوندے وہ بھی معصوم ہوندے. زرتشت نبی دے 2 وسیع ہیں, نبت تبار. نبت نون بے الف تو نبت, تبار تے بے الف رے تبار, نبت تبار. اے نبت تبار دی مشترکہ اولاد نو آکھیا جاندہ سی زرتشتی. سرکار عقیل نو فرمایا میرا دل ہے میں تجارت دا مال وسط چ لے جاواں, تسی بھی تیاری کرو, میں بھی سرپرست آلہ دے طور تے تواڈے نال. مال تجارت تیار ہوئے اور تیار ہوئے. چھوٹے چھوٹے جڑے تاجر ہوندے آئے وہ بنو ہاشم خاندان دا انتظار کردے آئے بھائی انہاں دے تجارت کدو جانی, کیونکہ وہ چھوٹیاں تے پے جاندے ہیں ڈاکو, تے بنو ہاشم دا ڈاکو بھی حیا کردے آئے. وہ آدھے خانہ کعبہ دے متولیاں دا قافلہ آ رہا ہے, انہاں نو چاہ پانی پوچھو. وہ چھوٹے چھوٹے اٹھ قافلے انہاں دے نال رل جاندے. سرکار ابو طالب علیہ السلام پتر عقیل نو نال لیا, مال تجارت لے کے پہنچے واسط پہنچے. آل فرزندہ دا جڑا بادشاہ سی اس نو پتہ لگا کہ ابو طالب اپنا مال تجارت لے کے میری واسط سٹیٹ چ آ گئے. اس اپنے وزیر مشیر نال لے. تسی جی میں چپ کر کے پہ سن دیو, مینوں یقین ہے ہر بندہ توجہ چ. یہ اس طرح بھی سن لینا چاہیے, ضروری نہیں ہوتا بندہ ہر ویلے لالا لالا کر کے نعرے مرا کے ٹر جائے, کوئی چیز پلے پہ جائے. اس نے اپنے وزیراں مشیراں نال تیاری کیتی. وہ آیا سرکار ابو طالب علیہ السلام, سلام کیتا, سرکار سلام دا جواب دیتا. اس آکھیا جی میں سنیا تسی کریم ہو, میں سنیا تسی کریم ہو. فرمایا بے شک. اس آکھیا جی کریم کسے نو خالی نہیں ٹور دے. فرمایا منگ کے منگنا ہے. اس آکھیا پہلی تے تواڈا شکریہ ادا کرنا کہ تسی میری سٹیٹ چاہو, میرے ملک چاہو مال تجارت لے کے. دوسرا جے مہربانی کرو تے میں چاہتا کہ جتنے دن تسا اتھے قیام کرنا ہے جے قبول فرماؤ تے میرے محل نو شرف قبولیت عطا فرماؤ. جتنے دن رہنا ہے میرے محل چ رہو. سرکار فرمایا جا تیاری کر, اسی آ جائیں. اس واپس آ کے تیاری کی, محل سجایا گیا. زرتشت نے آل فرزندہ دے بادشاہ نے محل سجایا. وقت معین دے بہترین کھانیاں نو دسترخوان تے لا دیتا. دوویں پیو پتر آ بہ گئے, کھانیاں تو فارغ ہوئے. اس نے سر چاہے سا کہ جی میں آل فرزندہ دا بادشاہ زرتشت نبی دے حواریاں دی اولاد ہاں, او دے وسیعاں دی اولاد چوں, آل فرزندہ دا میں بادشاہ, میں کچھ گلاں کرنی ہیں. فرمایا کر. اس آکھیا جی سانو ساڈے بزرگ دس گئے, ہن نہ بولو تو پھر تکلیف ہوئے دی. فرمایا سانو ساڈے بزرگ دس گئے کہ بنو آخری دور بنو ہاشم خاندان ایک نبی آئے گا جس دا نام ہوئے گا محمد. عبادت ہے جی, ہاتھ بلند کرو سارے. حیدری نبی آئے گا جس دا نام ہوئے گا محمد. تسی مکے چو آ رہے ہو, میں پوچھنا چاہنا کیا آج چوکھی دیر ہے محمد دے ظہور وچ؟ سرکار مسکرائے تو فرمایا جیون جوگا آ چکا ہے اور اعلان نبوت ہی کر چکا ہے, اور 2 نمازاں میں اس دی اقتدا وچ پڑھ چکا. اس آکھیا اچھا او بھی سردار تسی بھی سردار, ہاؤ دووے بنو ہاشم خاندان چوں. میں پوچھ سکدا تواڈا او دے نال رشتہ کی ہے؟ فرمایا حسب دا پوچھے یا نسب دا پوچھے؟ ہاں ٹھر جائے مومن دا. اس آکھیا جی دووے دسو. فرمایا جے پوچھی نسب دا میں چاچا او پتیجا ہے, جے پوچھے حسب دا او سردار ہے میں نوکر ہاں. سارے بولو عبادت حیدری. او سردار ہے میں نوکر. اچھا او بھی بنو ہاشم تسی بھی بنو ہاشم. او نبی تسی او دے کفیل.
گلاں وہ نہیں میں کرنیاں جڑا میرے تے فتویٰ لگے اودے میں نہیں جانا. وہ بھی سردار تسی بھی سردار. ایک گل اور پوچھنی ہے. فرمایا پوچھ. وہ رات سی 14ویں دی جس رات سرکار دے کر رہا ہے 14ویں دی رات سی. محل وچ ایک روشن دان آئی جس روشن دان وچوں 14ویں دے چند دیاں کرنا سرکار عقیل دے چہرے دا سجدہ کر رہی ہیں. اس نے جبین جھکائی تو اس آکھیا جی میں پوچھنا چاہنا اے شہزادہ کون؟ فرمایا میرا پتر ہے وڈا طالب. طالب تو 10 سال چھوٹا. عقیل اس دا نام. اس ہاتھ جوڑے اس آکھیا جی پوچھنا چاہنا دوسرا سوال ہے اے دی شادی ہوئی ہے یا کوارا ہے؟ تھوڑا بولے ہو. شادی ہوئی ہے یا کوارا ہے؟ فرمایا نہیں کوارا ہے. اس آکھیا جی کدائی نسبت؟ فرمایا نسبت ہی کوئی نہیں. بس سرکار فرمایا نسبت کوئی نہیں ہے. اٹھا ہے بابا جی سر تو امامہ لے کے یہ گل چایا گل چایا. اکھاں جڑیاں اکھاں پرنم ہوئیاں. ہاتھ بند کیا ہے جے تہاڈا پتر ہے تے ہے کوارا. مینوں خالق کائنات نے ایک دھی عطا کیتی ہے جس دا نام ہے علیہ خاتون. علیہ علی علیہ علی مرد واسطے علیہ مستور واسطے. خوبصورت ہے خوبصیرت ہے. اللہ دی عبادت دے بغیر دا کوئی کام نہیں. آسمانی ضعیفے پڑھن تو بغیر دا کوئی کام نہیں. جے تہاڈا پتر ہے کوارا نسبت ہی کوئی نہیں. میں منگنا چاہنا کریم و خالی نہ ولاسو. فرمایا منگ کے منگنا ہے. ہاتھ بن کیا دے جے میری دھی دا رشتہ تسی قبول کرو تے میری بخشش ہو جائے گی. سارے جی عبادت کرو. میری عبادت میری بخشش ہو جائے گی. سرکار فرمایا بسم اللہ قبول. رشتہ قبول ہویا. فوراً منگنی ہوئی فوراً نکاح ہویا. 70 آکھاں جی علی لالے واسطے میں کروڑا سلام کراں پورے آزاداراں دی طرفوں سرکار عقیل دی بارگاہ وچ. سرکار عقیل دے بختاں نوں ایڈے بخت ایڈے نصیب عقیل دے جس شخصیت نے محمد دا نکاح پڑھیا اسے عقیل دا نکاح پڑھیا. سیگا نکاح جاری ہوئے. سرکار ابو طالب علیہ السلام نے پیادیاں تے بندے واپس بھیجے مکے. جاؤ جا کے میری رعایت دسو. جو سرکار ابو طالب علیہ السلام نے اپنا پتر آل فرزندہ دی تھی نال بیایا. بندیاں پیغام واپس بھیجے. انہاں آکھیا جی مہربانی کرو شادی کر لئیے تو جلدی واپس آؤ. پورا مکہ انتظار اچھے ولیمہ کرو ولیمہ کرو. سرکار ابو طالب علیہ السلام اپنا مال تے تجارت فروخت کرن دے بعد اپنی نو تے پتر نو نال لیا واپس مکے پہنچے. پورا شہر باہر نکل کے سرکار ابو طالب دا استقبال کیتا. توجہ نہیں فرما رہے. پورے شہر سرکار ابو طالب دا استقبال کیتا اور کئی دن ولیمہ رہا. 1-2 دن نہیں کئی دیاڑے بھکھیاں نو رجایا. ابو طالب رجاندے تے اگے بھی آئے روٹی بوٹی اگے بھی لبدی ہے. کئی دیاڑے ولیمہ رہا. 1 سال دا وقت گزریا. 1 سال دے بعد نبی خدا صلی اللہ علیہ وسلم صبح دی نماز دے بعد مسجد ممبر تے تشریف فرما. سامنے صحابہ اکرام جمع غفیر خطبہ دے رہے ہیں. یکدم رسول خدا خطبہ چھڑ کے ممبر چھڑ کے باہر نکلے. بندیاں آکھیا مولا اجے خطبہ تے رہندا نہیں. سرکار فرمایا او ویکھو نا گلی وچ عقیل آ رہا ہے تے کوئی تحفہ دین مینوں آ رہا ہے. ہائے تیری سمجھ تو صدقے. مہربانی ہاتھ بلند کرو جی سارے بولو کل ایمان نعرہ حیدری. عقیل آ رہا ہے تے کوئی تحفہ دین واسطے آ رہا ہے. سرکار سامنے ہے. سرکار عقیل نے انج کر کے کپڑا ہاں نہ لایا ہوا انج. سرکار عقیل کو سلام سلام. فرمایا خیر مولا تواڈے واسطے ایک تحفہ لائے ہیں قبول فرماؤ دعائی فرماؤ. ان چاہ کے رسول خدا دے ہتھاں تے رکھیا. رسول انج ہاں نہ لایا کپڑا ہٹا کے ویکھیں تے ایک خوبصورت بچہ خوبصورت بچہ. سرکار نے پیشانی چومی. اور یہ تسی جان دیو نبی دی زبان اللہ دے حکم بغیر حرکت نہیں کدے کی تھی. یعنی اللہ آدھا ہے تو نبی بول ہے. جو نبی بول ہے ہوندہ اللہ ہی ہے. اللہ نبی دی زبان اچھ بول ہے.
رسول خدا نے پیشانی چومی، پیشانی چوم کے عقیل بادشاہ دے پاسے دیکھ کے فرمایا عقیل تواڈے اس پتر دا نام میں مسلم رکھیا، اے میں صدقے جی مسلم یعنی اللہ رکھیا مسلم، انج کر کے مسلم نہ رکھ کے سرکار کسی لے ہاتھ رکھ دین، کسی لے پیشانی چوم دین، کسی لے ہاتھ چوم دین، عقیل گول کھلوتے ہیں، عقیل آدن مولا نام ہی رکھ لیا ہے، ہاتھ ہی چوم کی دین زیارت ہی کر لیا ہے، ماں ہنے زہر تھے ہے تو میں چاہ کے لائے ہیں توڑے کو جو دعا فرماؤ، ماں انتظار چوسی ہن مہربانی کرو واپس دیو تو میں دیاں، ہر آزادار دی اکھ وس پوے پہلی سطر تے شیعہ سنی بیٹھے ہو، پترے ماں انتظار چے تے دیو میں ماں نو دیاں، انج کر کے دوجا ہاتھ اتے رکھ کے مسلم دی پیشانی چوم کے فرمایا جا اس دی ماں نو آکھ اے لوڑ بھی ساڑی اے رس بھی ساڑے کو، ضرورت بھی ساڑی ہے رس بھی ساڑی۔ سرکار عقیل آکھیا مولا بچہ ہے چھوٹا ہے اج ہی زہر ہویا ہے میں لے آیا، چھوٹے بچے کدہ ماما بغیر رہندے میں صدقے جاواں، فرمایا جا اس دی ماں نو آکھ مسلم واسطے میں اس گود دا انتخاب کیتا ہے جڑی کسے نو قبول ہی نہیں ہو سکتی، کسے دے نصیب وچ ہی نہیں آ سکتی، ایسی جھولی دا انتخاب کیتا۔ سرکار رسول خدا انج مسلم نو چاہ کے ٹر دیو پتہ کتھے آئے پاک دھی دے گھارے تے صد ماری تھوڑی ہائے تسا کیتی ہے اے سطر تے او پچھو تک ہائے دی آواز آوے میں مطمئن ہو جاؤں گا، شیعہ سنیاں وہ گھر آئیں تے صد ماریا ہے، زہرا بچڑا جی بابا جان، فرمایا میرا لال کم چھوڑو تواڈے پتر دا وکیل آ گیا ہے، ہائے ہائے تواڈا سفیر آ گیا ہے، تواڈے پتر دا وکیل آ گیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، جیڑے بچے بچپن ماں دی گود وچ وقت گزار دیں، مسلم سرکار او حسنین دی ماں دی گود وچ وقت گزارے، اے مسلم سرکار دنیا تے ظاہر ہوئے، بنو ہاشم خاندان دی حویلی چ پلے جوان ہوئے، عباس دے نال رل کے تلواراں دیاں جاچاں سکھیاں، جنگی حرب و ضرب سکھے، تلواراں چلانیاں سکھیاں، گھوڑ سواری سکھی، سارا کوئی سکھ دے، ستر میری ذاکری چینجی سونی بن دیئے، اجے سکھ دے پیان تے رسول دے پتر تو وطن ہی چھٹ گیا، ہاتھ افسوس دے عباس ملین تے رنہ مسلم بھی ہیں، اور امام دے قدمہ تے ہاتھ رکھ کے جڑی غازی مدینے چ گل کیتی آئی ہوئی کیتی آئی، نہ لے کے بہناں نو جا اکو مہربانی کر مسلم تے سجاد مینوں دے، میں تیرے نال وعدہ کردہ میں اودن واپس آنا ہے جداں اللہ دی کائنات تے تیرا دشمن کوئی نہ ہوئے۔ امام فرمایا نہیں عباس میں لڑنا ہی نہیں، اگر میں لڑنا ہوئے آتی نہ دی کوئی جرت آئی، جاج سکھ دے پیان رسول دے پتر تو وطن چھٹ گیا، مکے چائے حالات ڈٹھے، عباس جی فخر الیاس میرا لال میں لازے دا مہمان ہاں، بدو احرام تروڑ دیو، غازی پھر قدمہ تے ہاتھ لائن، ہاتھ بند کیا دے نہ تروڑ، اکو ویری مہربانی کر، میں نو گھوڑے تے سوار ہو کے کعبے دی پچھلی گلی چ ایک چکر لان دے، پھر تو پڑھ حج تے میں وینا کیڑا تیرے لو وید ہے، فرمایا نہیں ہے میرے پیو دی جائے، جنگ نہیں کرنی، حاجی لباس ہی تلواراں چھپا کے آئے، میرے قتل دے ارادے، مولا جی میں تواڈی مرضی، کعبے دے در تے آ کھلوتے ہیں، کعبہ میرا چھیکڑی سلام، کعبے نال ودا کر کے پھر کر آئے، شریکت الحسین بی بی نال مشورہ کیتا ہے، فرمایا میرا بہن روندہ اس تو میرے نال وقت دے 4 علی آ گئے، میرا خیال ہے اتھے ہائے نکل جائے گی، گل تے غیورہ نہ آلیے تے غیور ہی حسین نو روندہ ہے، فرمایا 4 علی، فرمایا کیڑے تعارف کرانا، سرکار فرمایا پہلا میرا عباس علی، دوجا میرا مسلم علی، تریجا محمد حنفیہ علی، بی بی آدھی چوتھا بہن دا ہاتھ چپ گیا دا سچ پوچھیں گھٹ میرا سجاد ہی نہیں، اے میں صدقے جاؤں، بسم اللہ بابا جی آؤ تشریف لو۔
میرے واجب الاحترام میرے بزرگ تشریف لائے، بس میں وین دے قریب ہوں، آؤ بسم اللہ، دعا بادشاہ بسم اللہ۔ گھٹ میرا سجاد ہی نہیں، بی بی آدھی انہوں تقسیم کر طاقتاں، مسلم نو کوفے ٹور، مسلم نو سدیا، فرمایا کوفے جان، مولا کلیاں فرمایا نہیں جوڑی پتراں دی نال لے کے جا۔ مضمون لمبا ہے، میں قریب ہاں۔ 66 دن حسین دا وکیل کوفے رہا ہے، 66 دن یعنی 2 مہینے 6 دن پتراں نو نال لے کے، جڑے 46 دن لائے نو بختاں دے آئے۔ کدے پتہ لگدا 4000 بندے بیعت کیتے، کدے پتہ لگدا 8000 بندے بیعت کی۔ جس لئے بندیاں بیعت ودائی ہے نا تے سرکار عقیل نوکر نو فرمایا میں نو کاغذ قلم دوات دے، میں اپنے سردار نو خط لکھاں۔ خط لکھیا نے زہرا دلال ساریاں بیعت کر لئیے، بہنا لے کے جنگلاں چ نہ جائیں، کوفے آ جاؤ۔ بس یہ لکھیا نے اگلا دن جڑا ہے وہ بختاں دا نائی دکھ لائے کے کٹھے آیا، بندیاں بیعت کیتی ہوئی چھوڑنی شروع کیتی ہے۔ لمبا مضمون میں پہلے دسی کھڑا، میں وین دے قریب ہوں۔ بیعت چھوڑنی شروع کیتی مسلم سرکار دی، جڑا آخری دن گزاریا ہے سرکار مسلم نے وہ توا دے گھر گزارے۔ یہ جدو مولا علی دی شاہی آئی کوفے تے، یہ توا نے علی دیاں دیاں تو قرآن دی تفسیر سکھی، اور ہر نماز دے بعد دعا منگ دی آئی، میرے اللہ کدے وہ وقت سی کوئی بنو ہاشم میرا مہمان بنے، مسلم دے مہمان آ بنے۔ صبح دی نماز دے بعد یہ دروازے اگے گھوڑیاں دے دوڑن دی آواز ہے، سرکار مسلح تو اٹھن، فرمایا توا بہن مینوں تلوار دے، ہتھ بند کیا دی افسوس ہے اج میں مرد ہوں دی، تیرے نال عباس کوئی نہیں، میں تیری کنڈ نال کنڈ لا کر رل دی۔ فرمایا رو نہیں، تو چڑھ مکان دی چھت تے ویکھ نا ہاشمی لڑ دے کیویں، اے مکان دی چھت تے سرکار نے لاشاں لائیاں ڈھیر، انہاں ظلم ودائے، تلیوں ظلم کیتے، مکاناں دیاں چھتاں تو کپڑیاں نو اگ لا کے مسلم تے سٹے۔ ایک روایت مل دی ایک کمینے نے چکی دا پڑ مارے تے مسلم مٹی تے بہ کے فرمایا غازی میں کلا پیا مرینا، غازی تو جان تے علی دیاں دیاں دے پردے جان، میں صدقے جان۔ بڑی مشکل نال انہاں مسلم نو گرفتار کیتا ہے، پچھے ہتھ بدن لے کے دربار چا لانتی آکھیا امیر دا سلام کر، فرمایا میں تیرے تے بھی لعنت کرداں، تیرے امیر تے بھی لعنت کر، تینوں نہیں پتا میرا امیر زہرا دا لال ہے۔ شیعہ سنیاؤ مسلم نے گل کیتی ہے، دربار دے چنڈ چوں ایک پردہ دار بی بی دا وین بلند ہوئے، اولے اولے آواز آئیے مسلم میں محمد دی دھی بکیا چھوڑائیاں، میں وعدہ پی کر دیاں اج دے بعد حسین غریبے، رو لے علی دیاں دیاں نو، 4 دی راتے تھوڑے دن دا مہمان زینب دا برا، حسین غریبے تو امیرے، میں محمد دی دھی وعدہ پی کر دیاں، مکانیاں لانتی جلادہ نو آدھا ہے کہ تئی میری توہین بیزتی برداشت کرنی ہے، انہوں آزاد نہیں کرنا، دارالامارہ دی چھت لے جاؤ، پورا شہر دارالامارہ دے تلے جمع ہوئے، مسلم گردن جھکاوے، جلاد تلوار مارے، سخت میں پڑیا کوئی نہیں لیکن کچھ گلہ چھپاویے گناہ ہوندہ ہے، مکانیاں ہو ایک دکھ سارے ایک پاسے مسلم دے، اے پوڑیاں تو چڑھن والا ظلم ایک پاسے، 9 جلاد مسلم نو لائے کے ٹر پین، ممبر دی قسم ہے سجے پاسے والا جلاد مسلم نو تماچا مارے ہے، مسلم کھبی دیوار نال ونج لگا ہے، کھبے والے تماچا مارے ہے، مسلم سجی دیوار نال ونج لگا ہے، رو رو کے پیا دن زہرا دلال نوکر دی حالت ویک، نہ رومناوے سر جھکانا ہے، نہ رومناوے سر جھکانا ہے، گناہ دی معافی منگنی، دیاں علی دیاں قبول فرماؤں، دارالامارہ دی چھت لے آئے، آخری 17 تے میں آ گیا میرے پاس سے ویکھیا دارالامارہ دی چھت، انہاں آکھیا گردن جھکا میں وار کراں، فرمایا تسا مارنا ہے ہکلا دا کھلو، میں اپنے سردار نال گل کر لواں، سرکار مسلم ایک پاس سے منہ کیتا ہے، اچھا رو کے پیا دن زہرا دلال بہنا لے کے کوفے ناوے، کوفی پھر گئے مکانیاں ہوئیتے منظر ہے، ادو کے مقام تے میرے سردار دا قیام ہے، صبح دا ویلہ امام مسلح تے بیٹھے نہیں، امام آدھے یکدم میں ڈٹھا ہے، میرا عباس چیکھا مار کے پیروں دے، امام عباس دات نب کے فرمایا غازی تو جو رونے
میریاں بہناں دا کے بن سی ہاتھ بن کے آدھا مولا اج دی رات میں ڈٹھا ہے ساریاں مستورہ ستیاں میری بہن ستی کوئی نہیں مینو آدھی عباس کوفہ نیڑے سنی دے جلدی کر مینو پتہ کر دے میرے پتران دا میرے وارث دا پتہ کر دے مولا مینو کوفے پہنچا فرمایا جامن دی لوڑ نہیں میری انگلیاں چویک توڑ تھائیں جڑے ماتمی آزادار بیٹھے ہو میرے پاس ویکھیا ہے غازی دے پاس امام انگلیاں دراز کیتیاں غازی ویکھ کے دوڑ پیا امام فرمایا کہ میں نے مولا میری بہن دا گھر پیا اجڑ دے مینو جلدی کوفے پہنچا فرمایا جنگ نہیں کر دی ہاتھ بن کے آدھا جنگ نہیں کردا اللہ دلاؤ تے مینو کوفے پہنچا دارالعمارہ دی چھت بلندے لانتی تلوار مارنی ہے میں برادہ سر جھلدا امام فرمایا ذرا اتے ڈٹھائی گلیچ دیکھ غازی عادل مولا میں ویدہ پیا کوئی کالے برکے آلی بی بی ہے جیڑی زخمی پہلو دوات جا کے آدھی ہے لیا میرے پتر دا وکیل میں صدقے جاواں سونا رو پہ ہیں اللہ زندگیاں دراز کرے توقع تو سونی نوکری جائیاں علی دیاں قبول فرماویں مکانیاں عباس دے دے اس لانتی نے وار کیتا ہے مسلم سردار دا دھڑ گلی چاہیا تو آڈا مشاہدہ تجربہ ہے کوئی پردیسی مر جائے لوگ آدھیں یار جلدی کرو منجی لے آؤ چار پائی لے آؤ ایدہ جنازہ چار پائی تے رکھو شیعہ سنیاؤ مینو ممبر دی قسمیں لوگ بھج پین کوئی رسی لے آئے مسلم دے پیرچ رسیاں پاؤ کے کدی اس گلی کدی اس بازار مسلم دے پتر پیچھے دوڑ دے پین رو رو کے پیادل حیا کرو رسول دا پتر ہے تائی دے پیادہ اے او مظلوم دی مجلس ہے تے جان دی لاش بازار پھرائی گئی مومنین کرام